اور اب سید ذاکرین بحر ذکر مصائب محمد و آل محمد ذاکر اہل بیت جناب سید مظہر علی شیرازی صاحب آپ ہاتھی بینڈ، اور ان کے بعد مبلغ مذہب حق کا قبلہ علامہ سید اون عباس شیرازی صاحب ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے۔ تو جناب سید مظہر علی شیرازی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر سات وفی کل سات من سات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقتو وتمتعہ فیہا طویلا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی العلی هو العلی اللہم صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد۔ رحمان رحیم کریم میرے عزیز دے صف ماتم وچھائی اپنے دربار اچ قبول تے منظور فرما، زبان و کلام اچ اثر عطا فرما، دن دگرین رات چگرین ترقی عطا فرما، انہاں گھراں تے ابی رحمت برکت دا نزول فرما، اس خاندان دے جمیع مرحومین دیاں قبرن جنت دے باغ چ باغ قرار فرما۔ مالک اپنی ربوبیت دا واسطہ میرے عزیز مالک پورے ورلڈ دا عزتاں بختاں لا ذاکر بما، ذاکر اہل بیت جمشید عباس چویا، ذاکر اہل بیت گلفام عباس چویا، مالک عزت بخت اچ اضافہ عطا فرما۔ جتنے میرے سمیت اس بارگاہ اچ مانگت بن کے آئیں کوئی بھی اس در تو خالی واپس نہ جائے، جتنے مریض ان بیمار کربلا دی نلین پاک نہ لگی دور دا صدقہ ہر مریض نو صحت کلی عطا فرما۔ اما بعد بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسین منی وانا من الحسین بآواز بلند صلوات۔ جتنے بیٹھے ہو ایک کو صلوات پڑھو تو کھلیاں چہرے نال بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد وعجل۔ اللہ دی کلام نو آیت آکھ دن، نبی دی کلام نو حدیث آکھ دن، امام دی کلام نو قول یا فرمان آکھ دن۔ یعنی نبیان دے سردار نبی اپنی زندگی رسالت جڑی گفتگو کیتی ہے، اس گفتگو دو حصیاں چ خود سلطان الانبیاء نے تقسیم کیتا ہے۔ فرمایا جو یہ کلام میں مصطفیٰ دی بسم اللہ میں مصطفیٰ دی کلام ہے، اے کلام میرے خالق دی کلام۔ اللہ دی کلام نو الحمد والناس تک قرآن پاک آکھیا گیا، یعنی قرآن نو نبی دی زبان تو نکلے، قرآن بھی نبی دی زبان تو نکلے، باقی گفتگو بھی نبی دی زبان تو نکلی، مگر نبی نے خود اس دی تصدیق کی تھی بے کلام الہی ہے، اے کلام میرا کلام۔ جیڑی کلام نبی کردہ ہے اس نو حدیث آکھ دی، نبی دیاں حدیث چوں حق حدیث تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ نبیان دے سردار نبی فرمیندے حسین مجھ سے ہے اور میں حسین، یعنی سرکار امام حسین علیہ السلام دی فضیلت نبیان دے سردار نبی نے اپنے حوالے نال لوگاں تک پہنچائی ہے۔ پہلے بندہ سمجھے جو نبی کتنیاں فضیلتاں دا مالک ہے، جس بندے دے چاچا ذہن چاہ جائے جو مصطفیٰ اللہ کتنیاں فضیلتاں دا مالک بنا کے جہان تے بھیجیے تے اتنیاں فضیلتاں دے مالک نو پھر آکھنا پہ حسین مجھ سے ہے اور میں حسین، مالک عزت ہے، مالک عزت ہے۔ میرے عزیز مالک انہاں عزت بخت عطا کریں۔ قبلہ اون شرائی صاحب پڑھنا اون نائی تو نندہ میں ترلہ کیتا ہے چونکہ سفر لمبا ہے میرا، نواں کوٹ لیا جانا تاریخاں رل گئی ہیں، چاند ایک دن اگے پچھے ہوئے، مالک دا اپنا نظام میں ساڑھے کو لطران دا نہیں، یہ چاند ایک دن اگے پچھے ہوئے تے وہ تاریخ رلی ہے، تو ان کئی بندیاں دا ذہن ہونا ہے بس شگرد دی مجلس تے بھی آگ لا کے جایا، مالک اس طرح دینے بس مجبوریاں ہونی ہیں۔ ایک صلوات پڑھو خندہ پیشانی نال، اللہم صلی علی محمد محمد وعجل فرج آل محمد۔ امام حسین علیہ السلام دی ذات نو منن آستے مذہب شرط نہیں، قوم قبیلہ شرط نہیں، علاقہ شرط نہیں، حسب نسب شرط نہیں، چھوٹا بڑا ہونا شرط نہیں، امیر غریب ہونا شرط نہیں، کالا گورا ہونا شرط نہیں، مکی مدنی ہونا شرط نہیں۔ امام حسین نو منن آستے کیڑی شرط ہے؟ تو اڈے میری چھویں امام نو کہ سوال کرن والے نے سوال کیتا یبن رسول اللہ
تواڈے دادے علی دے منن اور تواڈے دادے حسین دے منن وچ کی فرق ہے؟ تو میرے امام نے سیدزادہ مسکرا کے فرمایا میرے دادے علی منن واسطے بندے دا حلال زادہ ہونا شرط ہے اور میرے دادے حسین منن واسطے بندے دا پتر ہونا شرط، یعنی انسان ہونا۔ تو اس واسطے میں گزارش پہ کردہ جو امام حسین علیہ السلام دی صاف وچ جی مذہب نہیں، کسا مذہب نال کسا مسلک نال تعلق رکھ دے، چھوٹا ہوئے وڈا، امیر ہوئے غریب، دور دو ہوئے قریب دا، جی رسول دے پتر دے بوہے تے آوے، غیرت مند تے انسان ہونا، یہ ہے شرط۔ غیرت مند بھی ہوئے تو انسان بھی ہوئے۔ ویسے تے اللہ نے نہ 14 نہ مظہر العجائب بنا کے جہان تے بھیجی، یہ 14 سیدزادہ پیر تنویر شاہ جی مظہر العجائب، پیر محسن شاہ جی انہاں بچیاں دی آسانی واسطے انہاں دے تک بات آسان کر کے پہنچاون واسطے میں لفظ تبدیل کر کے آتا، اللہ نے نہ 14 صاحب عزت بنائے، یہ 14 دے 14 صاحب شرافت، یہ 14 دے 14 صاحب سخاوت، یہ 14 دے 14 صاحب کرامت، یہ 14 دے 14 صاحب عدالت، یہ 14 دے 14 صاحب وفا، یہ 14 دے 14 صاحب تخت، یہ 14 دے 14 صاحب جنت۔ پتہ نہیں کتنی داد دے سو جو جملے دی قیمت بنے سیدزادہ، انہا 14 اللہ نے انج ہی پاک بنا کے جہان تے بھیجیے جویں اللہ اپنا قرآن پاک بنا کے بھیجیے۔ مالک عزت آکر، مالک عزت اجر کثیر عطا کرے، سلامت رو مالک عزت آکر۔ میں گزارش کی دیئے 14 قرآن دی طرح، پیر حیدر شاہ جی قرآن دی طرح پاک، قرآن دا خود دعوے، علماء میری مجلس سے تشریف رکھ دیں، میری گل دی تصدیق کرسن۔ قرآن دی آیت ہے لا یمسوہ الا المطہرون، قرآن آدھے من بغیر طہارت دے ہاتھ، اس دا مقصد ہے پلیت بندہ کسا مذہب دا ہوئے وہ قرآن نو ہاتھ نہیں لا سکتا۔ قرآن آکے وہ پلیت تو میں ہاتھ نہ لا، پاک تو پھر میرے نیڑے آ۔ اللہ نے نہ 14 تفصیل دا وقت نہیں، انہا 14 اللہ نے قرآن دی طرح سے یہ زیادہ پاک بنا کے بھیجیے۔ پلیت بندہ قرآن دے نیڑے نہیں جا سکتا، تے جیڑا آل محمد تو دور ہو وہ سمجھے پلیت ہے تو دور ہے۔ بولے کرو، زبان ہلائی کرو، دوے ہاتھ بلند کرو، ہے داری مالک عزت آ کری، یعنی جیڑا یہ 14 دے 14 میں گزارش کیتی ہے صاحب عزت، صرف یہ 14 ہی صاحب عزت نہیں، ان 14 نال جیڑی شے دی نسبت ہوندی گئی وہ بھی عزت دار بن دی، بڑی نگاہ چ نہیں۔ یعنی ویکھو نا، ایک جوتی مصطفیٰ دے پیر نال مس ہوئی ہے، میں پچھلیاں بھی کئیاں مجلساں گزارش کیتی، علاقے میں گزارش کردہ رہنا، اس جوتی عام جوتی والا مقام نہیں ملے، کیونکہ مصطفیٰ دی جوتی آئی تو نلین مصطفیٰ بن کے مشہور ہو گئی۔ جی میں تفصیل اچ نہیں بہنا، یعنی وہ جوتی ساڑھے سینے تے آئی، وہ جوتی ساڑھے سر تے آئی، چونکہ انسان دے بدن اچھو دووے چیزاں عظمت آلیاں، ایتھے سینے دے تلے دل ہوندے، جے اگر دل مردہ ہو جائے تو بندہ ختم، مالک عزت آ کرے۔ یہ سر لگا جائے تے پھر بھی بندے دے پلے کاکھ، اسا مصطفیٰ دی نالین سینے تے سجا کے سر تے سجا کے اونا لیے نسلن دسے، ساڑھا دل بھی مصطفیٰ دی نالین دا صدقہ ہے، ساڑھا سر بھی مصطفیٰ دی نالین دا صدقہ ہے۔ گل اس واسطے کیتی ہے با اپنے نار رلن تے جنہ تک گل پہنچونی ہے، میں تواڈے توسل نال انہاں دے نال گل پہنچائنا، با جیڑے بندے مصطفیٰ دی جوتی دا انج احترام کر دین، جوتی دا کام کے صرف پیر دی حفاظت کرنا، تیری جوتی تیرے پیر دی حفاظت کر دی ہے، مصطفیٰ دی جوتی مصطفیٰ دے پیر دی حفاظت کیتی ہے۔ مسلمان علیحدہ بے کے ایک واری نتیجہ تے کاڈ، اپنی حویلی چ بے کاغذ قلم چار نتیجہ کاڈ، نتیجہ کڈے تے پھر میرے حق کی دعا چ کری تے میں تیرے حق چیتھے دعا کرداں، اللہ تین ہدایت دے وے تے ہدایت والے رستے تے تین مالک چلن دی توفیق دے وے۔ مصطفیٰ دی جوتی مصطفیٰ دے پیر دی حفاظت کرے، او جڑی صرف پیر دی حفاظت کرے اس نو چم دیں تے سلام کر دیں جس ابو طالب نے مکمل محمد دی حفاظت کیتی ہے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، سلامت رہو، مالک عزت آ کرے۔ بسم اللہ جی، بسم اللہ یا بسم اللہ سائیں، بسم اللہ بسم اللہ بسم اللہ۔ جس جوتی صرف مصطفیٰ دے پیر دی حفاظت کیتی ہے اس نو چم دیں، سلام کر دیں، پیمانہ نہ بدل، رستے تبدیل نہ کر،
یہ جس مصطفیٰ دی مکمل مصطفیٰ دی حفاظت کی تھی اس ابو طالب دا کتنا مقام ہونا چاہیے. چلو مصطفیٰ اور ابو طالب دا ایک جملہ خطبات دی موجودگی انہاں دے کول بھی دعا لینا, بزرگاں دی اکثریت انہاں دے تو بھی دعا لینا, نوجواناں دی امانت ہے انہاں دے تک میں پہنچائنا. 14 دی کچہری ہے باوضو کھڑا اسلام تو 12ویں ظہور تک. پھر محسن شاہ میں اپنے جملے دا ضامنہ مصطفیٰ کس نو آدن تے ابو طالب عمران کس نو آدن. جس کول مکے دے کافر اپنیاں امانتاں رکھ دیاں محفوظ سمجھن اس نو محمد آدن تے جدے کول ایڈی عزت علی امانت اللہ رکھے اس نو ابو طالب آکھ دے. سلامت مالک تو عزت آ جناب حضرت ابو طالب مل کے جی بسم اللہ سے مالک عزت آ. یعنی جناب حضرت ابو طالب اے جیڑی آج دی مجلس ہو رہی ہے میرے عزیزان میرے بزرگاں اس صفحے ماتم وچھائی یہ تمام کیتا ہے. آج ذاکرین نو کہے ٹورنے تو دا ٹورنے جیڑے نئے بولے یعنی جو یہ صاحبان ہی ٹورنے نا زہرن جمشید انہاں دے بزرگ انہاں دے بھائی ہیں نا انہیں ہی ٹورنے اے دریاں لے ہیں ٹینٹاں لے ہیں اے مووی جیڑے بنا رہے ہیں یعنی سارے ہیں نا انہیں ہی ٹورنے تے جنہ ٹورنا ہے تے جنہ آج دا یہ تمام کیتا ہے تو جو نہ دے ذکر نال ہووے ہی ویر اللہ نہ کرے یعنی ویر دی وجہ تو یہ سارا کر رہے ہیں دشمنی دی وجہ تو کر رہے ہیں یا عقیدت مودت دی وجہ تو کر رہے ہیں. یعنی اس دا مقصد ہے مودت ہے تے سارا کچھ ہو رہے ہے. تو جو حضرت ابو طالب عمران دے ایمان تے کفر دے فتوے لینا ہے میں آدھا بندے دا پتر بانا اپنی حویلی چاہے وڈا جیا شیشہ راکو دے سامنے کھلو اپنے سیر دے والاں تو پیرانے پوریاں تاک اپنے آپ نو ویک تے آنکھ دے ذریعے ویک کے دس تیری آنکھ تین دس سے تو انسان ہے تے وقت انسان دا بچہ ہو کے من ایک خرچہ جیڑا ہو رہی ہے اگر جویا صاحبان محبت نہ رکھ دے ہوندے تے خرچہ نہ کر دے اے جیڑا اسلام آج تیرے کول پہنچے پہلے ویک تے صحیح اسلام دی پہلی کانفرانس اسلام دی پہلی مجلس انسان پہلی کنونشن اسلام دا پہلا جلسہ کس دی حویلی چو ہوئے تے کون ہے تمام کرن آلائی تے کون خرچہ کرن آلائی. جی تجھے خرچہ اس اسلام دی پہلی دعوت تے حضرت ابو طالب عمران کی تے جڑا خرچہ کرن آلائی او کافرے تے تو لنگر کر کے ٹکر پیل کے تے تو مسلمان ہو گئے کمال ہو گئی. چلو میں تھوڑے جے اور تو اڈے قریب ہونا پہلا جلسہ جیڑا ہے جلسہ آکھو مجلس آکھو کانفرنس آکھو کنونشن آکھو توحید دا اہتمام آکھو انتظام آکھو جو بھی ہے اے پہلا خرچہ تے پہلی دعوت اسلام دی پہلی دعوت جناب حضرت ابو طالب عمران دی حویلی تے تمام سارا جناب حضرت ابو طالب عمران دے. اتھے ایک جملہ جناب حضرت ابو طالب عمران نے آکھے بجیڑ ویلے تریجے دن مصطفیٰ جناب حضرت ابو طالب عمران نے اٹھایا نا تے این کر کے اٹھائنے آکھے کم یا سیدی یا مولائی اٹھو میرے سید و سردار اٹھو میرا مولا. اس ساریاں تو پہلے مصطفیٰ مولا آکھن آلا اللہ دی سرزمین تے اس زمین تے اللہ دی خلقی تی زمین تے مصطفیٰ سارے تو پہلے مولا آکھن آلا حضرت ابو طالب عمران نے حل جزاء لسان اللہ لسان اللہ کے صدقیتی رکھدا نہیں. اللہ کے اسلام دی پہلی دعوت اوتھے ابو طالب میرے محمد نو آکھے اٹھ مولا اے میرے سید و سردار اٹھ تبلیغ کر اتھے میرے محمد نو پہلی دعوت اسلام مصطفیٰ نو ابو طالب آکھ رہے اٹھ میرے مولا اللہ دا میں کہ صدقیتی رکھدا نہیں میں باقی احسان چھوڑ کے ابو طالب دا احسان لاہمنا چاہنا. جن ویلے محمد آخری ہائی تو فارغ ہو کے غدیر دے میدان تے آئیں قرآن دی آیت نازل ہوئی یا ایو رسول بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالۃ واللہ یعصمک من الناس اے میرے رسول پہنچا دے تیرے تے نازل کیتا ہے نہ پہنچائے سے سمجھے تو میری رسالت کوئی کام کیتا ہے نہیں واللہ یعصمک من الناس لوگوں کو لکھاؤ کھاون دی ڈرن دی ضرورت نہیں. اللہ آیت نازل کیتی ہے مصطفیٰ پلان دا منبر بنائے 3 گھنٹے دے خطاب دے بعد علی دا ہاتھ بلند کر کے فرمایا من کنت مولا ہو یعنی دین اسلام دی پہلی دعوت اعلان
یا مولائی تے جڑ ویلے قرآن تے دین تے اسلام مکمل ہوئے پھر من کن تو مولا ہو اے دو مولا دے اعلان اچ دین مکمل یعنی ایک مولا دا نام مصطفیٰ دوجے مولا دا نام مرتضی اج میں ذاکر آتے نا سوزیاں لے ذاکر میں میرا ٹیپ دا جمل ہے میں تو اڈے سامنے ٹیپ پڑھنا چاہنا پتہ نہیں تسا کتنی ٹیپ نال داد دینی میرے آستے نہیں ذکر آستے اگر میرے آستے دینی ہے تو چپ رہنا ہے ذکر آستے داد دینی ہے تو کان سن دے دل ٹھر دے چہرہ کھل دے پھر زبان چچا جی ہلدی ہے میں ویکھنے چہرے کتنے بندیاں دا دل ٹھرے ہے تو کتنے بندیاں دی پیر جی زبان ہلی ہے زبان ہل سی تے میں یقین ہوئی سی چونکہ ہر بات ہر بندے آستے ہوندی نہیں ہر گل دا ہر بندہ خریدار نہیں ہوندا میں ویکھنے کتنا خرید کیتا ہے کتنا سر جھٹک چھڑے ہے مصطفیٰ بھی مولا مرتضیٰ بھی مولا مصطفیٰ مولا ہے جناب ابو طالب نے اعلان کیتا ہے دعوت ذوالعشیرہ اچ مصطفیٰ علی دا اعلان کیتا ہے غدیر اچ میں آدھا مصطفیٰ بھی مولا ہے مرتضیٰ بھی مولا ہے اور جڑا مصطفیٰ مولا نہ منے وہ بندہ کافر ہوندہ ہے جڑا مرتضیٰ مولا نہ منے وہ اپنے پیو دا دوے ہاتھ بلند کرو حیدری